کہ محنتاں راجہ برادر دیاں، جٹ برادراں دیاں، رانا کاشف صاحب دیاں محنتاں وی۔ چونڈی پھڑن والا تے نمبر میں تینوں وی نہیں لین دینا۔ لو جی، دوواں بندیاں دے رولیاں دے درمیان جی ریڈر the point ہویا، ایدھر نہیں سکدا ایہناں دودھ چونگے دے مئیاں دے۔ لو جی، سجیا ہویا میلہ بابا خاکی شاہ لجپال سرکار رحمت اللہ علیہ سالانہ عرس مبارک، آخری دیہاڑا، آخری دیہاڑے دا اک وڈا فائنل میچ انشاءاللہ۔ دونیاں ٹیماں نوں اسیں بینتی کردے ہاں، 4947 توں جلدی۔ لو جی، آ ویریو کہ جے لائیے تے توڑ نبھائیے تے چندرے عشق نوں۔ شریکاں دے پت کدی بھرا نہیں بندے، بھاویں گھٹ گھٹ جپھیاں پائیے۔ تے مکے گیا گل مکدی نہیں جی، دلوں نہ گل مکائیے۔ لو جی، فائنل میچ دونے ٹیماں 49-12 اور 47-12 لپڑو جی۔ تے مائیک تے میرا ویر محمد افضال جی۔ لو جی، اگلیاں ٹیم 47-2 روایتی ٹیم 5 منٹاں چ گراؤنڈ چ اپنا۔ مہربانی، شکریہ جی۔ اسیں کلے کلے بندے دا انتہائی شکریہ ادا کردے، مہربانی جی۔ جی راجہ اکرام صاحب، 500 روپیہ میرے نال محبتاں سانجھیاں کیتیاں، مہربانی، شکریہ تہاڈی آمد۔ زاہد بخاری صاحب، مہربانی، شکریہ جی۔ اوور ٹو محمد افضال جی۔ او بھائی ٹیماں آ جاؤ یار، مہربانی کرو، ہن بہت لیٹ ہو گئی ہے۔ 49 تے 47 دوویں ٹیماں جلدی پہنچو، مہربانی۔ پیر بھولے شاہ صاحب ساڈے بزرگ جناب تشریف لے کے 118-12 اور ڈاکٹر طارق گل صاحب 118-12، بھرپور شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ ساڈے جنے وی مہمان آئے نیں، ٹورنامنٹ کمیٹی ولوں کلے کلے بندے دا بہت شکریہ، مہربانی۔ راجہ جی بھائی امتیاز انصاری صاحب آئے نیں، ویلکم، خوش آمدید۔ راجہ افضال احمد صاحب، راجہ صدام اختر، سید زاہد عباس شاہ بخاری، 16-12، راجہ راشد فاروق منہاس، 15-12، شکریہ، مہربانی جناب۔ راجہ اشتیاق احمد صاحب، راجہ اکرام صفدر صاحب، راجہ رفعت حیات نمبردار، چک نمبر 117-12، ویلکم، زندہ باد، شکریہ، مہربانی۔ راجہ ظفر کمال صاحب، سجادہ نشین دربار عالیہ، بہت شکریہ، مہربانی جناب، خوش آمدید، زندہ باد۔ ٹیم آؤ یار، مہربانی۔ 47-12 تے 49-12، دوناں ٹیماں دا صرف اک اک نمائندہ ہوئے گا، باقی زیادہ بندے اگے نہ ہون۔ اودھرلے بنے گھوڑیاں دے ڈانس ہو رہے نیں۔ کئی بخت مان وراثت کائی نوں کر مان نہ گڑیاں بائی the. او گوڈے زیتوں چڑھے ہوئے وت ٹٹ ویندے لگے جوں جوں زور ہوائی دا۔ تے بیلی ہو کے شاکر ہار دوائی جن جفائی دا۔ او گھوڑا نسری پال تے گٹیے پیڑ وچ نہ کڈ ویندا ای سائیں دا۔ سردار مقصود بلی ڈوگر، رانا نوید، سردار حیدر ڈوگر صاحب، شکریہ، مہربانی جناب۔ ڈاکٹر طارق گل صاحب، سردار لالا عابد ڈوگر، رانا کاشف، چوہدری سعید جٹ، استاد بشارت پہلوان، انٹرنیشنل کبڈی پلیئر۔ آ جاؤ، آ جاؤ یار، مہربانی، دوویں ٹیماں جلدی پہنچو۔ 49، 47۔ ہیں؟ اوہ ایہہ تے سیٹنگ ہو۔ بندہ جگہ تے رہے نہ، بختاں دے ہتھ پیر ہلارے ہوندے نیں۔ او کیہڑا مان نذیر عروج دے موسم وچ بڑے بے اعتبارے ہوندے نیں۔ تے وقت جد انسان دی زندگی دے گردش وچ ستارے ہوندے نیں۔ او منہ پھیر کے کولوں لنگھ ویندے نیں جیہڑے ڈھیر پیارے ہوندے نیں۔ شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے جنے وی دوست تشریف لے کے آ رہے نیں، راجہ اکرم صفدر صاحب، راجہ اشتیاق احمد صاحب، چوہدری اکرم چیمہ صاحب، ساڈے اج دے مہمان خصوصی جناب عزت مآب راجہ افضال احمد صاحب، راجہ صدام اختر، راجہ رفعت حیات نمبردار، چک نمبر 117-12۔ بہت شکریہ، مہربانی جناب۔ استاد دوست انور جٹ، 39-14، شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ چوہدری کالا کھنے والا، اوہ وی جناب تشریف لے کے ساڈے کبڈی لور، کبڈی پروموٹر چوہدری افضل ٹڈا صاحب، بڑی مہربانی جناب حاجی۔ ٹھیک آ۔ آ جاؤ، آ جاؤ یار، مہربانی کرو، ٹیماں دونے پہنچو۔ 49-12 دی ٹیم آ جا، 49-12، 47-12۔ کیہدے؟ اوہ جیہڑا میسج عام کر دی۔ میسج؟ اوہ ایہدے تھلے۔ بھاجی، ٹیماں ہی کہہ رہے ہو، 47 والے یار آ جاؤ۔ حسن، چک نمبر 8-14۔ میاں آصف مہر، 13-12۔ شکریہ، مہربانی بھائی افضل صاحب، زندہ باد جناب، خوش آمدید۔ او بھائی ٹیماں آؤ یار، مہربانی ہے۔ ٹیماں دونے جلدی پہنچو، دوویں ٹیماں۔ او 49 والے یار آ جاؤ بھائی، کیہڑی گل ہے، مگر ٹائم کیہڑا رہ گیا جے؟ اصغر یار آ جا، مہربانی کرو۔ راجہ ظفر کمال صاحب، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے اج دے مہمان جو تشریف لے کے آ رہے نیں، اوہناں دا وی شکریہ، مہربانی، خوش آمدید۔ خان ثاقب خان پٹھان صاحب، چک نمبر 115 بحرین۔ شکریہ، مہربانی جناب۔ ثاقب خان پٹھان، چک نمبر 15 بحرین۔ یار، ڈبے دا منہ کالا کیہنے کیتا؟ او بھائی، دیسی آ گیا۔ ثاقب خان پٹھان صاحب، 115 بحرین، مہربانی، شکریہ جناب۔ چوہدری اکرم چیمہ صاحب، راجہ رفعت حیات نمبردار صاحب، ساڈے اج دے میچ دے مہمان معظم، انتہائی شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ ثاقب خان پٹھان، چک نمبر 15 بحرین، 47 بحرین، 49 بحرین، دوویں ٹیماں آ جاؤ یار، مہربانی۔ 49، 47 بحرین، دوویں ٹیماں پہنچو۔ جی جناب، ساڈے اج دے میچ دے مہمان جناب خان ثاقب خان پٹھان، چوہدری اپنا اکرم چیمہ صاحب، راجہ رفعت حیات نمبردار صاحب، 17 بحرین، راجہ اشتیاق احمد صاحب، راجہ فخر عباس، اوہناں ولوں تمام مہماناں دا شکریہ، مہربانی۔ رانا عبدالغفار صاحب، 3814، رانا شہزاد صاحب۔ اور تھوڑی دیر بعد ساڈے اج دے مہمان جناب رانا حسن نواز خان صاحب، رانا مبشر شعیب خان صاحب، انشاءاللہ تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج دی زینت بن گئے۔ ساڈے اج دے فائنل میچ دے چیف گیسٹ رانا مبشر شعیب خان اور رانا حسن نواز صاحب ساڈے انشاءاللہ دوویں تشریف لے کے تھوڑی دیر بعد مہمان آ رہے نیں۔ ہن یار ٹیماں آ جاؤ۔ راجہ ذیشان صاحب، راجہ ذیشان عظیم صاحب، اوہناں دا شکریہ، مہربانی، خوش آمدید۔ راجہ راجہ حسن صاحب 115 بحرین، خان ثاقب خان صاحب 115 بحرین، بھرپور شکریہ، مہربانی جناب، خوش آمدید، زندہ باد جناب۔ لو 47 بحرین دی ٹیم آئی ہے، اک واری تاڑی مارو ٹیم واسطے، زندہ باد جناب۔ 22، 23 تاریخ انشاءاللہ ہوئے گی کبڈی کپ دی، 4014، 70 کلو ویٹ، پہلا انعام 30,000، دوآ انعام 15,000۔ عثمان ڈوگر، رانا عمر، زنگر خان، افضال بھٹی، کاکا جٹ، شانی جٹ، اسد جٹ، عمران منشی، اسرار بھٹی، پیر بھولے شاہ۔ ویلکم جی، زندہ باد۔ استاد بشارت صاحب ولوں شکریہ، مہربانی۔ ڈاکٹر طارق گل صاحب۔ ٹیم آؤ یار، 49 بحرین دی ٹیم بھائی آ جاؤ، مہربانی۔ پیر سید بابا بھولے شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ، چک نمبر 18 بحرین۔ ویلکم، خوش آمدید۔ شاہ جی، جڑ پٹی ہے جھوٹ دے جھوٹیاں دی، سارے جگ تے سچیا بلا ہووی۔ اس لائق ساں قسمیں دے کدے میں، میرے لہو لہو وچ رچیا بلا ہووی۔ تینوں ویکھیا سیف حقیقتاں وچ، اکھ دے جچیا بلا ہووی۔ او سانوں دتا ای دین جوان کر کے، مولا علی دیا بچیا بلا ہووی، مولا حیدر دیا پترا بلا ہووی۔ ساڈے جنے وی اج دے سید برادران اسٹیج دی زینت بنے ہوئے، شکریہ، مہربانی۔ چھوٹا مہری، اویس جٹ، اوہدے نال علی جٹ، زبیر اور نال خالد پٹا، جنید بھٹی آف حاصل پور، لالا ظفر، حسنین جٹ، وقاص جٹ 314، دانا مہر 314۔ جی، سید بھولے شاہ صاحب، اوہناں ولوں اپنی آمد تے انعام، شکریہ، مہربانی۔ اور نال نال ڈاکٹر طارق گل صاحب، 18 بحرین، 500 روپیہ انعام، شکریہ، مہربانی۔ اور ساڈے اج دے امپائر ہون گے استاد جبار صاحب، انٹرنیشنل کبڈی پلیئر، اور بھائی رانا عبدالغفار صاحب، اوہ وی نال تشریف لے کے آؤ جی۔ استاد جی، اک واری آؤ گراؤنڈ چ، تہانوں وی بلا رہے نیں۔ آ جاؤ، آ جاؤ۔ لو، دونوں ٹیماں آ گئیاں، مہربانی کرو، دوواں ٹیماں دا ٹاس کراؤ تے میچ شروع کرائیے۔ ہاں جی، ہاں جی، استاد نزاکت جٹ، کوچ کبڈی ٹیم 314، گراؤنڈ آمد، ویلکم جناب، خوش آمدید۔ صدام صاحب ساڈے بردر اپنے مہماناں دی آمد تے 500 روپیہ انعام برائے نوسر۔ خان ثاقب خان صاحب، چوہدری اکرم چیمہ صاحب، راجہ رفعت حسین نمبردار صاحب، ویلکم، زندہ باد، خوش آمدید۔ طارق محمود صاحب، علی عمران کاٹھیا صاحب، سر علی عمران کاٹھیا، محکمہ ایجوکیشن، ملک ضیاء صاحب، راجہ کامران منہاس، راجہ ذیشان عظیم، میاں فراز احمد کاٹھیا صاحب، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ راجہ ارسلان فاروق منہاس، سید زاہد عباس شاہ بخاری، راجہ صدام اختر، راجہ افضال احمد، چوہدری اکرم چیمہ، راجہ اشتیاق احمد، راجہ اکرام صفدر، راجہ رفعت حیات نمبردار، 17/12، ذیشان شانی 23/11، تحسین پہلوان 23/11، اور جناب امتیاز انصاری صاحب اور ساڈے پیر بلال چشتی۔ خان ثاقب خان پٹھان۔ ٹینشن نہیں آ۔ چک نمبر 15/12۔ زندہ باد جناب، بہت شکریہ، مہربانی۔ لو، دونے ٹیماں دے کپتان آئے نیں۔ ایہہ منڈا آ گیا ساڈا جنید بھٹی، 208 مراد، ضلع حاصل پور۔ بھائی اصغر ہونی۔ خالد بھٹا۔ اک توں اک ودھ سٹار دوناں ٹیماں وچ آئے نیں، انشاءاللہ مقابلہ تگڑا ہوئے گا۔ کبڈی جان پنجابیاں یوٹیوب چینل لائیو کوریج کر رہے نیں۔ یا ساڈے چوہدری آصف جٹ صاحب، ASI Punjab پولیس، اپنا 47/12 ہیڈ کوچ، اوہ وی لائیو جڑے نیں، بہت شکریہ۔ چوہدری کوثر منہاس صاحب، 500 روپیہ انعام برائے نوسر، شکریہ، مہربانی جناب چوہدری کوثر منہاس صاحب۔ کی؟ حاجی راجہ نواز صاحب، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ کنے دا؟ پتہ نہیں، 60,000 کہندا پیا مینوں۔ خان ثاقب خان پٹھان صاحب، 1000 روپیہ انعام برائے نوسر، انتہائی شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے اج دے مہمان معظم چوہدری کوثر منہاس صاحب، چوہدری اکرم چیمہ صاحب، راجہ رفعت نمبردار صاحب۔ ادھر جا کے۔ اضافی سارے بندے باہر ہو جاؤ۔ بس ٹھیک ہے، میں کٹ لاں گا آپ ہی۔ اور ساڈے اج دے مہمان معزز جناب رانا مبشر شعیب خان صاحب تشریف لے کے آ رہے نیں۔ بہت شکریہ، مہربانی جناب رانا مبشر شعیب خان صاحب، ویلکم، خوش آمدید، زندہ باد۔ لو بھائی جی، ٹیماں آ گئیاں نیں۔ خان ثاقب خان صاحب 15/12، اوہناں ولوں انعام برائے نوسر، شکریہ، مہربانی۔ راجہ مبشر شعیب خان صاحب، ویلکم، خوش آمدید جناب۔ راجہ اشتیاق صاحب اپنے مہماناں نوں ریسیو کر رہے نیں۔ راجہ مبشر شعیب خان صاحب، خوش آمدید جناب، زندہ باد۔ ساڈے اج دے فائنل دے مہمان۔ راجہ مبشر شعیب خان صاحب، رانا مبشر شعیب، رہنما پاکستان تحریک انصاف، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رانا مبشر شعیب خان صاحب، ساڈے اج دے مہمان، سینئر رہنما پاکستان تحریک انصاف آف کسووال، ویلکم، خوش آمدید، زندہ باد جناب۔ رانا مبشر صاحب دی آمد ہے اور رانا مبشر صاحب دی آمد ہے۔ رانا احسن صاحب 8/14، اوہناں ولوں 1000 روپیہ انعام، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ جی مہربانی جناب، شکریہ۔ رانا احسن صاحب، رانا ظہیر احمد صاحب 8/14، اوہناں ولوں اپنے مہماناں دی آمد ہے، 1000 روپیہ انعام برائے نوسر، شکریہ، مہربانی۔ مہر اضافی بب صاحب، اوہناں the ground آمد، ویلکم، خوش آمدید۔ رانا وقاص امجد صاحب، رانا وقاص صاحب نمبردار، صدر اتحاد گروپ کسووال، 10,000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی، شکریہ، مہربانی جناب۔ چوہدری زاہد بھولا جٹ اور رانا عمر صاحب، رانا محمد شفیق صاحب، گراؤنڈ آمد، ویلکم، خوش آمدید، زندہ باد۔ رانا مبشر شعیب خان صاحب، رہنما پاکستان تحریک انصاف، اوہناں دی آمد ہے۔ رانا احسن صاحب ولوں 1000 روپیہ انعام، چوہدری آصف جٹ، پاکستان پنجاب پولیس، ASI، coach kabaddi team 47/12، ویلکم، خوش آمدید جناب خان ثاقب خان پٹھان، 1000 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی جناب۔ زندہ باد راجہ صدام اختر صاحب۔ بھائی جی، ٹیماں دونے جاپھی کھڑے کرو، باقی سارے بندے باہر آ جاؤ، اضافی بندے سارے باہر آ جاؤ، مہربانی۔ دو کوچ ہون گے، دو ریفری، باقی سارے بھرا باہر آ جاؤ۔ کوئی اضافی بندہ گراؤنڈ نہ ہوئے، چاہے کوئی پنڈ دا بندہ، چاہے کوئی باہر دا بندہ، اضافی بندہ وچ گراؤنڈ دے کوئی نہ ہوئے، مہربانی۔ سردار علی ڈوگر، سردار حسنین ڈوگر، میاں فرحان فوجی 6-14 ایل، سردار ناصر ڈوگر 4-14 ایل، اوہناں دا شکریہ، مہربانی، خوش آمدید، زندہ باد۔ رانا وقاص امجد صاحب، چک نمبر 4114، صدر اتحاد گروپ، 10,000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رانا وقاص 4114 والے، 10,000 روپے انعام جناب راجہ فخر عباس صاحب ولوں، شکریہ، مہربانی، زندہ باد۔ دوناں ٹیماں دا بالکل اک اک کوچ وچ ہوئے گا۔ باقی سارے بھرا باہر آؤن دی کوشش کرو۔ ساڈے جو فیصلے کمیٹی استاد نزاکت جٹ، استاد جبار، استاد غفار، راؤ یاسین صاحب انشاءاللہ کرن گے۔ رانا کاشف، چوہدری سعید جٹ، لالا عابد ڈوگر، سردار علی ڈوگر، میاں احسن راجپوت، دوست فیصل جٹ آف فیصل آباد، چک نمبر 3914، دوست انور جٹ صاحب، مہر اضافی واپس آئے۔ بھائی جان، گراؤنڈ خالی کر دیو، میچ شروع کراؤ۔ اضافی سارے بندے باہر آ جاؤ، مہربانی۔ کیمرہ مین ادھر آ جاؤ، سنات ادھر آ جاؤ۔ اک اک بندہ کیمرہ مین، باقی سارے باہر آ جاؤ، مہربانی۔ کیمرہ مین لاگے بندے زیادہ نہ ہون۔ لو جی۔ ملک خالد نواز ساقی صاحب سعودی عرب والے، 5000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی نال۔ بہت شکریہ جناب ملک خالد نواز ساقی صاحب آف سعودی عرب، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ دوست انور صاحب لائن مین ہون گے ادھرلے بنے، ادھرلے بنے وی بندہ لائن مین شو کراؤ جی۔ باقی سارے بندے یار باہر آ جاؤ بھائی۔ لو تاڑی مارو زوردار، پہلی کبڈی پائے گا کون؟ اپنا اسرار بھٹی، چک نمبر 10612، استاد سرور جٹ دا شاگرد۔ او دانا لگا جے، آیا دانیا کتھوں قینچی پائی اے۔ توفیق گجر وانگوں پہلاں قینچی پاؤن دی کوشش کیتی تے نمبر اسرار بھٹی دا ہویا۔ میاں فراز احمد کاٹھیا صاحب، راجہ ذیشان عظیم صاحب، راجہ کامران منہاس صاحب۔ کبڈی کون پائے گا فیر اک واری؟ تہاڈا اپنا پتر، تہاڈا اپنا ویر، اس علاقے the top the kabaddi پلیئر وقاص جٹ، 3-14، استاد نزاکت جٹ دا شیر۔ آ لگا جیسے جٹ، آ گیا ای، آ گیا ای وقاص جٹ اپنی ٹیم دے حصے۔ ملک ضیاء صاحب، سر علی عمران کاٹھیا، طارق محمود صاحب گل صاحب، ڈاکٹر طارق گل، پیر بھولے شاہ صاحب۔ کبڈی کون پائے گا فیر اک واری؟ آ لگا اویس جٹ، رفضان بھٹی۔ آ بھٹی شہزادہ۔ کوثر منہاس صاحب، 500 روپیہ انعام، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رانا مبشر شعیب خان صاحب، رہنما پاکستان تحریک انصاف، ویلکم جناب ثاقب خان پٹھان صاحب، شکریہ، مہربانی۔ راجہ رفعت حیات نمبردار صاحب۔ کبڈی پائے گا فیر اک واری، نوجوان دا نام ہے جنید بھٹی، حاصل پور دا ببر شیر کبڈی پا رہیا جنید بھٹی۔ سامنے چار جاپھی، رانا عمر شانی جٹ، آ لگا عمران منشی، منشی، ہائے ہائے۔ تگڑا جوڑ، تگڑے مقابلے۔ ادھروں کبڈی پائے گا عثمان ڈوگر، سردار علی ڈوگر، سردار حسنین ڈوگر، سردار عابد ڈوگر ولوں ہر کبڈی دے انعام ہوئے گا۔ عثمان ڈوگر دی ہر کبڈی دے۔ چل وی ڈوگرا، بالکل ٹاپ دیاں کبڈیاں۔ لو جوڑ برابر دا، اکو جیہا تجربہ، اکو جیہی جوانی، اکو جیہی عمراں نیں۔ اویس جٹ، عثمان ڈوگر دی تاڑی مارو یار، نواں منڈا اٹھیا جے۔ او سردار عابد کا نام لو، سردار علی ڈوگر کا نام لو۔ زندہ باد جناب خالد بھٹا۔ فیر کبڈی پائے گا راجہ رفعت حسین، رفعت حیات نمبردار صاحب، 1000 روپیہ انعام، شکریہ، مہربانی۔ کبڈی بھٹے دی، آ لگا رانا، آیا تیرے صدقے، رانا عمر راجپوت، خالد بھٹا۔ اک بنے تجربہ، اک بنے جوانی، نمبر ہو گیا تجربہ کار کھلاڑی اپنا خالد بھٹے دا۔ دوست انور صاحب، رانا کاشف، چوہدری اے سی گجر دبئی سعودی عرب والے، اوہناں دا ناں نال عرفان حیدر 5-14، حال مقیم دبئی، چوہدری یاسر ڈھڈے ولوں وی 5000 روپیہ انعام، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ کبڈی دے فیر دانا مہر، اسرار بھٹی، بھٹی، بھٹی۔ دوست فیصل جٹ آف فیصل آباد، 5000 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی جناب۔ دوست فیصل جٹ، چک نمبر 3914، بہت شکریہ، مہربانی۔ الفتح گڈز ٹرانسپورٹ کمپنی فیصل آباد، دوست فیصل جٹ صاحب، 5000 روپیہ انعام۔ لو اسد جٹ، وقاص جٹ، وقاص جٹ، اسد جٹ۔ او لے گئے جٹ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے۔ کبڈی جان پنجابیاں دی اور دنیا داری چینل، ذیشان مووی والے سارے لائیو کوریج کر رہے نیں۔ بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ راجہ منہاس کوثر صاحب، 500 روپیہ انعام، اک واری فیر شکریہ، مہربانی۔ خان ثاقب خان صاحب، رانا نوید صاحب، اوہناں دے نال نال جناب سردار حیدر مٹھو ڈوگر، سردار حاجی احسان ڈوگر صاحب پورا انجوائے کر رہے نیں۔ ڈوگر مبشر جی، او لگا زبیر، زبیر، افضال، چوہدری سرور سلو جی، منڈا تگڑا کھیڈ رہے نیں اج کل۔ زندہ باد جناب، اگلی کبڈی پا کے جنید۔ 47 دا اک نمبر آ، نمبر لا کے بندہ بھیجو بھائی آصف۔ ایہہ بندہ اک نمبر لا کے عامر یار بھیجو ادھر۔ کبڈی پائے گا جنید بھٹی، اسد جٹ۔ جٹ انج لگ رہیا جیویں ثواب دا کم اے، ہر ہتھ، ہر ہتھ جٹ ٹچ ہو رہیا۔ کبڈی پائے گا فیر رانا ارسلان، صدر ایم ایس ایف گروپ ساہیوال، ڈیرہ فرید ہوٹل والے، گراؤنڈ آمد تے ویلکم، خوش آمدید۔ کبڈی پائے گا فیر اک واری، کبڈر دا نام اے عثمان ڈوگر، اویس جٹ۔ او دونے شہزادے، ٹاپ the مقابلہ، برابر دیاں ٹیماں بالکل۔ 47-12، 49-12۔ عثمان لالے آوے کوئی انعام لو، سردار علی ڈوگر کوئی انعام لو۔ کبڈی پائے گا خالد بھٹا، راجہ اکرام صفدر صاحب، راجہ اشتیاق احمد صاحب، 500 روپیہ انعام، شکریہ، مہربانی۔ کبڈی دے فیر اک واری خالد بھٹا، جپھے دا شانی جٹ، شانی جٹ، بھٹا، بھٹا، جٹ، جٹ۔ او جٹ نے وڈا جپھا لاؤن دی کوشش کیتی، لیکن بھٹا ایویں نہیں حیران کھیڈ کے آیا۔ نمبر ہو گیا بھٹے دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ رانا مبشر شعیب خان، سینئر رہنما، پاکستان the famous party Tehreek انصاف، شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ شانی باس اے، 9-12، زندہ باد جناب۔ کبڈی اتے فیر اک اسرار بھٹی، اسرار بھٹی، آ ہلکا سامنے ٹچ ماریا علی جٹ دے سینے دے وچ، تے نمبر ہو گیا ریڈر دے حصے، نمبر ہو گیا فیر 47-12۔ عبدالحمید، چک نمبر 5-14، گراؤنڈ آمد تے ویلکم، خوش آمدید۔ پانی کوئی پلیئر نہیں لائے گا، پانی واٹر بریک چ ملے گا۔ 10 منٹ بعد واٹر بریک آئے گی، فیر پانی پینا جے۔ ہاں جی، کبڈی پائے گا فیر اک واری وقاص جٹ۔ رانا مبشر شعیب خان صاحب، سینئر رہنما پاکستان تحریک انصاف، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ وقاص جٹ، ادھرلے بنے لگا عمران منشی، منشی بھائیا دا تیجا نمبر۔ پنجے بھرا کبڈی کھیڈدے نیں، چار آرمی دے جوان نیں۔ آ گیا وقاص جٹ اپنے علاقے دا یار، تاڑی مارو۔ او کسووال والے تاڑی مارو زوردار، زندہ باد۔ رانا ارسلان شانی، ایم ایس ایف صدر ضلع ساہیوال، ڈیرہ فرید ہوٹل والے، بھرپور شکریہ، مہربانی جناب۔ ادھروں کبڈی پائے گا فیر اک واری، کبڈر دا نام اے افضال بھٹی، اک بنے اویس جٹ، او لگا اویس جٹ، 49-12 دا ببر شیر۔ افضال بھٹی، 6-12 دا، پنڈ ہویا 47 واسطے منڈا کھیڈ رہیا۔ پوائنٹ کبڈر دے کھاتے۔ رانا شہزاد صاحب، رانا عبدالغفار صاحب، رانا ارسلان صاحب، سردار عرفان ڈوگر صاحب، 500 روپیہ انعام فیر اک واری، شکریہ، مہربانی۔ راجہ فخر عباس صاحب، سر راجہ مروت حسین صاحب، راجہ اشتیاق احمد صاحب۔ آ جگا ہنے ہی آیا تے ہنے جپھا لاؤن لگا جے، پر نمبر ہو گیا بھٹی دا۔ رانا ارسلان سٹیج تے آؤ جی۔ کاکا گجر جی، ایہہ کیہڑی گل؟ ادھر آؤ۔ ساڈے سینئر کبڈی کمنٹیٹر استاد کاکا گجر، 43-9L، ضلع ساہیوال، گراؤنڈ آمد تے ویلکم، خوش آمدید، زندہ باد استاد کاکا گجر صاحب۔ کیمرہ مین عرفات انصاری، عمران بٹ، بھائی ذیشان اے اور ایس ٹائم پوری کوریج کر رہے نیں۔ عثمان ڈوگر دی ہر کبڈی دا انعام ہوئے گا سردار علی ڈوگر ولوں، لالے عابد ولوں، سردار حسنین ڈوگر۔ رانا ارسلان سٹیج تے آئے جی، رانا ارسلان ڈیرہ فرید والے بھائی سٹیج تے تشریف لیاؤ جی، زندہ باد۔ کبڈی پائے گا فیر اک واری ببر شیر ریڈر، ادھرلے بنے خالد بھٹا، او لگا سامنے شانی جٹ، شانی جٹ، نثار جٹ دا ویر، او بلے بلے ٹاپ the جاپھی، چودھری آصف جٹ دا ویر۔ او بھرا امر تھانیدار جی، توجہ کرنی اے۔ شانی آ گیا ای۔ آ بھٹے دی تاڑی مارو۔ پاکستان آرمی دا جوان خالد پھپا، خان ثاقب خان پٹھان اور راجہ رفعت حیات نمبردار صاحب، چودھری اکرم چیمہ صاحب، راجہ اکرام صفدر صاحب، رانا مبشر شعیب، رہنما پاکستان تحریک انصاف، شکریہ، مہربانی، خوش آمدید۔ کبڈی اسرار بھٹی دی تے جپھے تے لگا کون والا؟ اودھرلے بنے زبیر۔ پوائنٹ ہو گیا فیر اک واری۔ بھولے جٹ دے سامنے کبڈی پا کے منڈا لے گیا اسرار بھٹی۔ چل وی جٹا پا کبڈی۔ ہجر غماں دا کرنا سکھ لے، جینا اے تے مرنا سکھ لے۔ او تکڑے دی میں گل نئیں کردا رانا کاشف جی، بس ماڑیاں کولوں ڈرنا سکھ لے، بس ماڑیاں کولوں ڈرنا سکھ لے۔ او لگا عمران منشی، او دوست انور نے وی ڈانگ کڈھی اے، پر اودھرلے بنے منشی، او دوویں جٹ۔ او ہو تیرے صدقے، جٹ دی تاڑی مارو یار۔ جیہنوں وقاص دی کبڈی پسند آئی، اک واری زوردار تاڑی مارو۔ سردار حیدر مٹھو ڈوگر ولوں 500 روپیہ انعام برائے نوسر۔ شکریہ، مہربانی۔ سردار مقصود بلی ڈوگر، میاں احسن راجپوت، چک نمبر 8 چودیل، رانا ظہیر خان صاحب، زندہ باد جناب۔ کبڈی افضال بھٹی دی، سردار آصف ڈوگر کوچ کبڈی ٹیم 4 چودیل، اوہناں دے نال آئے سارے مہماناں، شکریہ، مہربانی۔ سردار مبشر ڈوگر اور رانا نوید جی، لگا کون؟ دانا مہر، دانا مہر، سردار حاجی احسان دا بھراواں ورگا یار۔ او دانا مہر، او میاں فرحان دا ویر لگا جے۔ پوائنٹ کیہدا جی؟ جاپھی دا۔ تاڑی مارو اک واری زوردار۔ دانیا ادھر آ، دانا ادھر آئے۔ رانا نوید، بلی ڈوگر، حاجی احسان کول وی ماشاءاللہ۔ دانا سٹیج تے آئے، دانا آئے جی، آئے، آئے۔ سردار حیدر ڈوگر، سردار بلی ڈوگر، اور ساڈے سردار حسنین ڈوگر ولوں انعام۔ کبڈی پائے گا اودھرلے بنے، اور ساڈے چودھری اکرم چیمہ ولوں انعام، زندہ باد جناب۔ راجہ اکرم صفدر صاحب ولوں انعام، بھرپور شکریہ، مہربانی۔ دانا بھائی کولوں، او کاٹھیاں کول وی لو۔ زندہ باد جناب۔ ساڈے اج دے تمام مہماناں ولوں دانے مہر دی کبڈی دا انعام۔ راجہ صدام اختر صاحب، اوہناں ولوں وی انعام برائے اچھے پوائنٹ راجے برادرانِ مہر دا۔ چودھری رانے کاشف ولوں وی انعام ہوئے گا۔ دانا اک جپھا مارے، پورے گراؤنڈ دا چکر لانا پیندا جے۔ او لگا ادھرلے بنے زبیر، تاڑی مارو یار، علاقے دا ٹاپ the جاپھی، فخرِ پاکستان آرمی، استاد سلطان جٹ دا شاگرد، سوہنا جپھا لایا جناب۔ بھائی اعجاز انصاری اور بھائی رزاق انصاری، محمد حسین انصاری، 9 14، شہباز انصاری صاحب۔ لو جی، ویلکم، خوش آمدید۔ واٹر بریک اے، دونے ٹیماں پانی پی لو، نال اسی پیے۔ نمبر دسو بھائی۔ 10.47 بہرحال تے 13.49 بہرحال۔ 10-13۔ حاجی اورنگزیب صاحب، گراؤنڈ آمد، ویلکم، خوش آمدید۔ زندہ باد جناب۔ ساڈے محترم ویر رانا مبشر شعیب خان صاحب، اوہناں دی آمد اے۔ میاں احسن صاحب 8 14 لڑے، اوہناں ولوں 1000 روپیہ انعام، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ سرپرست اعلیٰ کبڈی کپ راجہ فخر عباس صاحب، راجہ مروت حسین صاحب، راجہ صوبیدار صاحب، شکریہ، مہربانی جناب۔ راجہ اشتیاق احمد صاحب، ساڈے اج دے تمام سرپرست اعلیٰ کبڈی کپ۔ میاں محمد امتیاز انصاری صاحب مسقط والے، 5000 روپیہ انعام برائے ٹورنامنٹ کمیٹی، شکریہ، مہربانی جناب۔ راجہ ظفر کمال صاحب، سجادہ نشین دربار عالیہ حضرت بابا پیر بابا جی خاکی شاہ سرکار، چک نمبر 17 بہرحال، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ لو ٹائم شروع کراؤ جی، میچ شروع کراؤ، سارے بندے باہر آ جاؤ، اضافی سارے بندے باہر آ جاؤ، مہربانی۔ گراؤنڈ خالی کرو، گراؤنڈ خالی کرو یار، بھائی یار، گراؤنڈ خالی کرو۔ خان ثاقب خان، چک نمبر 15 بہرحال، شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ راجہ اکرام صفدر صاحب۔ بھائی یار، گراؤنڈ خالی کر دیو، کمیٹی والیاں ولوں اعلان اے۔ جو اعلان کمیٹی کرا رہی، اوہی اسی گل کرنی اے۔ تے مہربانی، کمیٹی دی اکو خواہش اے کہ بندے سارے باہر آ جاؤ۔ جی شکریہ جناب راجہ اکرام صفدر صاحب، رئیس صاحب 17 بہرحال۔ فیر اک واری اپنے مہماناں دی آمد اے، 500 روپیہ انعام۔ شکریہ، مہربانی، زندہ باد۔ آ لگا جی عمران جگا، جگا لگا سامنے تگڑا جاپھی۔ ہاں جی استاد یاسین جی، نمبر کلیئر کرو ذرا۔ اک واری ریفری دا فیصلہ سنن دیو، پچھے ہٹ جاؤ۔ اک واری ساڈے اوہناں نے ریویو لیا جے، ریفری صاحب استاد جبار دے مشورے دے نال نمبر دین گے، باقی سارے بندے پچھے ہٹ جاؤ۔ راجہ اکرام صفدر صاحب اپنے مہمان جناب خان ثاقب خان، رانا مبشر شعیب صاحب دی آمد تے 500 روپیہ انعام برائے اناؤنسر۔ شکریہ، مہربانی جناب راجہ اکرام صاحب، زندہ باد۔ دنیاداری یوٹیوب چینل، فیس بک پیج اور کبڈی جان پنجابیاں دی مرزا وقاص مغل صاحب لائیو کوریج کر رہے نیں۔ بھائی عرفان حیدر، یاسر ٹڈا دبئی والے بالکل لائیو نظارے لے رہے۔ چودھری ایس سی گجر 39 چودل، حال مقیم سعودی عرب، ڈاکٹر اپنا دوست انور جٹ دے پنڈ دے وی کبڈی دے پروموٹر تگڑے نیں، نمبر 1۔ چودھری کالا کھنے والا ہووے، دوست انور ہووے، سارے ہمیشہ کبڈی دا پیار کیتا۔ دوست فیصل، فیصل آباد والے، آ لگا ویس جٹ۔ ایہہ کی آ؟ رانے نوید دا سعودیہ دا نوٹ، پر پتہ نہیں کنے دا اے۔ ہاں جی، رانا نوید صاحب، ساڈے واسطے ریال دے نال مان سنمان، شکریہ، مہربانی، زندہ باد۔ کبڈی پائے گا فیر اک واری ریڈر، کبڈر دا نام اے وقاص جٹ، استاد نزاکت جٹ دا ویر۔ ایس ٹائم کبڈی پائے گا علاقے the number 1 kabaddi پلیئر 14 دے وچ ایس ٹائم عامر وتھرا ہووے، بھادی شکرا ہووے، وقاص جٹ ہووے، اوہ سارے سٹار نیں۔ او تاڑی مارو یار، او تاڑی مارو اک واری وقاص جٹ دی۔ ہاں جی، رانا نوید کول۔ جٹا اک واری آ جا، جٹا اک واری آ۔ اوہنے کہیا ساڈے علاقے دا نمبر، استاد غفار کول وی انعام لے۔ ایہہ ہوندی اے گل پتراں نال پیار کرن والے۔ راجہ ندیم اختر صاحب، پروفیسر صاحب۔ ہاں جی، وقاص جٹ سٹیج تے، چودھری اکرم چیمہ صاحب کول۔ راجہ ندیم اختر صاحب پروفیسر، اوہناں ولوں 500 روپیہ انعام، راجہ اکرام صفدر صاحب واسطے ولوں وقاص جٹ واسطے انعام۔ ادھر ویکھنا پینا جے۔ او بلے بلے یار، 500 روپیہ انعام راجہ رفعت حیات نمبردار صاحب، اوہناں ولوں وقاص جٹ دا، اور ساڈے راجہ صدام اختر صاحب ولوں وی، راجہ فخر عباس صاحب۔ جٹا ادھر آ، جٹا، او نکر تے جا یار۔ زندہ باد۔ وقاص جٹ والے سٹیج توں 3000 روپیہ مجموعی طور تے انعام۔ سارے سٹیج دا شکریہ، مہربانی۔ ادھر پچھے، او بابے ٹوپی والا۔ منہاس کوثر صاحب ہوناں کول جاؤ۔ شکریہ، مہربانی جناب۔ بھائی میں ہن ادھر گل تے کرنا، جپھا او کاؤنٹ کر رہے نیں۔ جپھا تگڑا ماریا اویس جٹ نے، زندہ باد۔ چل وی سوہنیا، کبڈی پائے گا فیر اک واری جنید بھٹی۔ ایہہ منڈا حاصل پوروں آیا جے۔ تاڑی مارو یار اصل جٹ واسطے، لگا مینوں ہتھ لگ گیا جے۔ ایہہ ہوندی اے چنگے پلیئر دی نشانی۔ شانی باس ایویں نہیں ہر ٹائم نال رہندا، چنگیاں گلاں سکھا کے رکھدا جے۔ ادھرلے بنے کبڈی پائے گا فیر ینگ سٹار کبڈی پلیئر عثمان ڈوگر۔ ہاں جی، راجہ رفعت حیات نمبردار صاحب، رئیس آف 117 بارہل، راجہ اکرام صفدر صاحب اور رانا مبشر شعیب خان صاحب، رہنما پاکستان تحریک انصاف۔ اے لگا علی جٹ، او تاڑی مارے جٹ دی، او جٹ وڈا جاپھی اے، او گڈ، شاباش۔ ہاں جی، وقاص مغل جی، کوریج چنگی آنی چاہیدی علی جٹ نوں جپھے تے۔ گڈ، زندہ باد۔ ایس ویلے ٹاپ the جاپھی۔ راجہ منہاس کوثر صاحب، 500 روپیہ انعام بھرپور۔ ہیلو جی، یار پچھے تار نہ لایا کرو، میں اگلی تار لگی سی پچھے۔ چل وی شیرا کبڈی پا۔ فیر اک نوجوان دا نام اے افضال بھٹی، ٹاپ the reader. آؤ چلو بنے لگا علی جٹ۔ آؤ اویس جٹ نکل گیا سائیڈ توں باہر نوں تے پوائنٹ ہو گیا استاد سرور جٹ دے شاگرد دا۔ نمبر ہویا ریڈر دے کھاتے۔ گڈ، شاباش۔ چل وی سوہنیا پا کبڈی۔ اگلی کبڈی فیر ویکھنی پینی اے کھیڈ میدان دے وچ۔ جنید بھٹی، بھٹیاں دے سارے بھٹی ادھر اک بنے کوڈی پا رہے اس ٹائم۔ جنید بھٹی حاصل پوریا۔ آہ لگا کون اے؟ آہ عمران جگا۔ او جگا، او تیرے صدقے شیرا۔ بھٹی ادھر آ گئی جنید، اک واری سٹیج تے آ ویرے۔ جنید بھٹی ادھر آئے جی۔ کبڈی پائے گا عثمان ڈوگر، لالے عابد ڈوگر ولوں ہر کبڈی دا انعام اے، سردار علی ڈوگر ولوں۔ آ صدقے، آ گڈ، شاباش، تاڑی مارو یار تاڑی۔ بالکل چھوٹا منڈا، درجناں توں ودھ میچاں the best reader بن رہیا اج کل۔ زندہ باد۔ کبڈی پائے گا فیر کھالو بھٹا، ساڈے سینئر انٹرنیشنل کبڈی پلیئر استاد جبار صاحب لاگے کر کے جج کر رہے نیں کہ پلیئر کنج کھیڈ رہے نیں، کتھے غلطی ہو رہی اے، کتھے اچھا کم کر رہے نیں۔ آ لگا شانی، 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 شانی۔ ہائے، ہائے، ہائے۔ او سنڈے جنی جان اے اس منڈے چ، پر بھٹا وی اگوں بابے فرید دی نگریوں آیا کہ جنہاں عشق نمازاں پڑھیاں کدوں نہیں ہردے۔ او کبڈی اتے فیر اک ببر شیر نوجوان دا نام اے اسرار بھٹی۔ بھٹی نے لگنا اوتھے آ۔ آؤ لگا اویس جٹ، فاروق بھٹی سامنے وکڑا لگ گیا اپنا وڈا۔ ہاں ہاں ہاں۔ میاں حسن دسے گا جاپھی the point اے۔ استاد بشارے پہلوان نے کہیا جاپھی the point اے۔ سر علی عمران کاٹھیا صاحب زندہ باد جناب، شکریہ، مہربانی۔ ڈاکٹر طارق گل صاحب ساڈے سکور مین، رانا کاشف خان راجپوت، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ کبڈی دوست فیصل جٹ آف فیصل آباد ٹرانسپورٹ کمپنی والے، 5000 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ادھروں کبڈی ویکھنی پینی، وقاص جٹ تے عمران جگا، جگا، جٹ، جٹ، جگا۔ او تاڑی وڈی مارو یار۔ او بلے بلے جگیا، ہائے او جگیا۔ جگے جٹ دے کبوتر چینے ندیوں پار چگدے۔ جگیا آ بئی، جگیا تیرا۔ سر علی عمران کاٹھیا صاحب، 500 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی، زندہ باد۔ اور سارے سٹیج تے شروع ہو جا۔ او بھائی کو جا۔ سر علی عمران صاحب زندہ باد جناب، شکریہ۔ راجہ صدام اختر صاحب ولوں انعام۔ ساڈے رائے حسن نواز صاحب، رائے حسن نواز صاحب انشاءاللہ تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج تے تشریف لے کے آ رہے نیں۔ شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ جگے جٹ دے چنگے جپھے تے جگے عمران دے چنگے جپھے تے پورے سٹیج ولوں انعام جناب، زندہ باد۔ راجہ رفعت حیات نمبردار صاحب، ساڈے اج دے مہمان معظم چوہدری اکرم چیمہ صاحب۔ یار جیہنوں کوڈی دی چس آ رہی اے، اپنا انتظام سوہنا لگا، اوہنوں قسم لگے نا ٹورنامنٹ کمیٹی واسطے تاڑی نہ مارے۔ او 17 والے راجیاں واسطے، 17 والے راجیاں واسطے تاڑی مارو یار۔ آ یار راجہ برادران، اویس جٹ، آ گیا جی ساڈا اسرار بھٹی، فیصل بھٹی دا ویر، آ لے گیا نمبر ایہدے نال۔ ہاف ٹائم سماں، سائیڈاں چینج کر لو، واٹر بریک دوجی، دونوں ٹیماں سائیڈاں چینج کر لو۔ شکریہ، مہربانی جناب۔ ساڈے ویر راجہ صدام اختر صاحب، 500 روپیہ انعام فیر اک واری برائے اناؤنسر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اور اوہناں دے نال نال جناب رانا مبشر شعیب خان صاحب۔ 19.47 بار ایل، 49 پوائنٹ، سوری، 24.49 بار ایل، 19-24، پنج نمبراں دی ہلکی لیڈ۔ اک واری تاڑی مارو 49 بار ایل واسطے، ٹاپ the مقابلہ۔ میاں فراز احمد کاٹھیا صاحب، خاور ڈب صاحب، چک نمبر 16، بار ایل مہر حسنین کاٹھیا صاحب، المعروف مہر حسنین کاٹھیا سنی صاحب، رضا خان کسمانہ صاحب، میاں فراز کاٹھیا صاحب، مہر جہانزیب کاٹھیا صاحب۔ اور 1000 روپیہ انعام برائے اناؤنسر جناب جہانزیب خاور ڈب، مہر حسنین کاٹھیا سنی صاحب، 1000 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ملک ضیاء کرنان صاحب، 101 بارل، راجہ کامران منہاس صاحب، راجہ ذیشان عظیم صاحب، ملک فراز احمد کاٹھیا، زندہ باد جناب۔ راجہ کامران منہاس صاحب، ملک ضیاء صاحب کتھے نیں؟ تمام مہماناں دی آمد دا بھرپور شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ ملک ضیاء کنڈان صاحب، 101 بارل، ویلکم، خوش آمدید جناب، زندہ باد۔ اے میں جا ہن نا جلیبیاں لیا دے، بولو تے آتی ہے۔ زندہ باد جناب۔ ہاف توں بعد فیر پہلی کبڈی، کبڈی پائے گا فیر اک واری وقاص جٹ۔ کھیڈ میدان دے وچ سحر علی عمران کاٹھیا، میاں فرحان صاحب زندہ باد۔ جٹ دی کبڈی، اے ہجے تیکر ویکھنا پئے گا۔ حسن جٹ، عمران جگا، عمران جگا، او پچھے ویکھیں ساؤنڈ سٹ کر۔ ہاں جی، جاپھی دا پیر پہلاں کتے باہر گیا، جو لائن مین نے دسیا۔ نمبر ہیگا وقاص جٹ دا، تاڑی مارو جٹ واسطے۔ چوہدری آصف جٹ، ASI Punjab پولیس، ہیڈ کوچ کبڈی ٹیم، نثار جٹ کبڈی کلب، 47 بارل۔ شکریہ، مہربانی جناب جہانزیب کاٹھیا صاحب، میاں فراز کاٹھیا، رضا خان کسمانہ صاحب، خاور ڈب صاحب، 16 بارل، مہر حسین کاٹھیا سنی صاحب، سر علی عمران کاٹھیا صاحب، سر علی عمران صاحب ولوں 500 روپیہ انعام برائے اناؤنسر۔ شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چوہدری اکرم چیمہ صاحب، اوہناں دے نال نال جناب ساڈے راجہ رفعت حیات نمبردار صاحب، رئیس صاحب، 17 بارل، انتہائی شکریہ، مہربانی، خوش آمدید جی، زندہ باد۔ امپائراں دا فیصلہ منن جوگ ہوئے گا انشاءاللہ۔ مہربانی کرنی ہے، کوئی بندہ ریفری نال بحث نہ کرو۔ باہروں بندے نوں دس دینا، ذرا دھیان نال چیک کریا کرو۔ ویسے لائن مین کھڑا کیتا جاسی۔ چوہدری فیصل دوست آف فیصل آباد، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ میاں فرحان صاحب 6 چودیل، سردار ناصر ڈوگر صاحب 4 چودیل، چوہدری عبدالحمید صاحب چک نمبر 5 چودیل، اوہناں دی گراؤنڈ آمد تے ویلکم، خوش آمدید۔ اور اج دے اچھے میچ توں خوش ہو کے 5000 روپے انعام برائے اناؤنسر چوہدری یاسر ڈھڈا آف دبئی میاں، اور نال نال جناب اپنا عرفان حیدر صاحب 5 چودیل آف دبئی، 5000 روپے انعام، کمنٹیٹر دی حوصلہ افزائی، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ راجہ ذیشان عظیم صاحب، ویلکم، زندہ باد۔ کبڈی پائے گا افضال بھٹی۔ رائے حسن نواز صاحب ساڈے MNA تشریف لے کے آ چکے نیں۔ ایہہ اپنا استقبال واسطے جیہڑی کمیٹی نے، اگے جاؤ، مہربانی۔ جیہڑی میزبان کمیٹی ہے، اگے تشریف آ جاؤ۔ آؤن لگا جے دانا مہر۔ دانیا، اگر توں جپھا لا دے نا تے سارا علاقہ ایتھے اپنا اکٹھا ہویا جے، تیرے واسطے وڈے انعام بنے نیں۔ زندہ باد جناب۔ اودھرلے بنے کبڈی پائے گا فیر اک واری جنید بھٹی، حاصل پور دی دھرتی دا، استاد ذوالفقار پہلوان دا شاگرد، چک نمبر 208 مراد، تحصیل حاصل پور۔ اک بنے حسن جٹ، عمران جگا۔ پیر جاپھی دا۔ ہاں جی، بشارت پہلوان ساڈے سینئر استاد، اوہناں ولوں اعلان ہے۔ سٹیج توں اضافی بندے پنڈ والے سائیڈ تے اٹھ جاؤ ذرا، مہربانی، مہمان کافی آ رہے نیں۔ ایہدے چھوٹے بچے بیٹھے نیں، وی سائیڈ تے کراؤ، سٹیج خالی کراؤ، مہربانی۔ ساڈے مہمان جناب سابقہ MNA رائے حسن نواز خان صاحب۔ ٹھیک ہے جی۔ حاجی عثمان ڈوگر کبڈی پائے، نمبر لیا تے حاجی عثمان ڈوگر کول آئے۔ عثمان ڈوگر سٹیج تے آوے ڈوگرا، ایہہ ساڈے سارے ڈوگر سٹیج تے بیٹھے نیں۔ ویڈیو کیمرہ کرو، مہماناں نال ذیشان مووی آ رہیا۔ آ 22-25 مقابلہ ہوگا، تاڑی مارو یار زوردار۔ ساؤنڈ والا تھوڑی جیہی آواز دے یار۔ عثمان ڈوگر آئے، حاجی احسان ڈوگر اور سردار بلی ڈوگر، حیدر مٹھو ڈوگر، سردار لالا عابد ڈوگر، سردار سلیم ڈوگر۔ اوہ اینے ڈوگر بیٹھے نیں، ساریاں ولوں انعام اے۔ رائے حسن نواز خان صاحب، ساڈے سابقہ MNA، ساڈے اج دی پریاں دے پردھان، چیف گیسٹ تشریف لے کے آ رہے نیں۔ ذیشان مووی، ایدھر تسیں آؤ یار، اک واری تہانوں بلا رہے نیں۔ آؤ صدقے، بھٹی لے گئے جے نمبر۔ گڈ، شاباش۔ رانا مبشر شعیب خان صاحب 1000 روپیہ انعام برائے روسر۔ چوہدری اکرم چیمہ صاحب نے وی جناب۔ او ذیشان مووی والے، پچھے تہانوں بلا رہے یار، مہماناں کول آ جاؤ تسیں۔ او تسیں آؤ کدے۔ کیمرہ مین اک سٹیج تے آؤ یار، مہربانی۔ وقاص خوش کرو ایدھر وی۔ رائے حسن نواز خان صاحب، سینئر رہنما پاکستان تحریک انصاف، شکریہ، مہربانی جناب۔ رائے حسن نواز صاحب، سابقہ MNA، Chaudhry major Adnan صاحب، ویلکم، خوش آمدید، زندہ باد۔ میجر عدنان صاحب، رائے حسن نواز صاحب، سابقہ MNA، senior رہنما پاکستان تحریک انصاف، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ میجر عدنان صاحب۔ رائے حسن نواز صاحب، میجر عدنان صاحب، میجر عدنان سرور صاحب، ویلکم، خوش آمدید، زندہ باد، شکریہ۔ ساڈے اج دے مہمان میجر عدنان سرور صاحب اور رائے حسن نواز صاحب، سینئر رہنما پاکستان تحریک انصاف، پاکستان دی تاریخ دی سب توں فیمس جماعت تحریک انصاف، اوہناں دے۔ ویلکم جناب، ساڈے سینئر رہنما جناب میجر عدنان سرور صاحب، سن آف MPA major Ghulam سرور صاحب، بھرپور شکریہ، مہربانی جناب، خوش آمدید، زندہ باد۔ ماسٹر یعقوب صاحب، اوہناں دا شکریہ، مہربانی، خوش آمدید، زندہ باد۔ عثمان ڈوگرا آئے جی۔ راجہ ظفر صاحب، سرپرست اعلیٰ ٹورنامنٹ کمیٹی، اور نال ہی راجہ رفعت حیات نمبردار صاحب، رئیس صاحب 17/12، بھرپور شکریہ، مہربانی، زندہ باد جناب۔ میجر عدنان سرور صاحب اور اوہناں دے نال نال راجہ حسن صاحب دی آمد ہے۔ راجہ صدام اختر صاحب ولوں 1000 روپیہ انعام، فیر اک واری بھرپور شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رائے حسن نواز صاحب، ساڈے اج دے مہمان معظم جناب سابقہ MNA، فخر چیچہ وطنی، عظیم سیاسی سماجی رہنما، اوہناں دی آمد ہے۔ راجہ صدام اختر صاحب ولوں، راجہ فخر عباس صاحب ولوں، رانا کاشف خان ولوں 1000-1000 روپیہ انعام برائے اناؤنسر رانا احسن صاحب، 8/14 لڑے۔ شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رانا مبشر شعیب صاحب، بھرپور شکریہ۔ راجہ اکرام سنتر صاحب ولوں رائے حسن نواز، میجر عدنان سرور دی آمد ہے، 1000 روپیہ اناؤنسر دی حوصلہ افزائی، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ بھائی ریفری کھلوتے آ نا، اوہناں دا فیصلہ منو، باقی بندے پچھے رہو۔ ٹاپ the مقابلہ، دونے روایتی حریف ٹیماں اور ساڈے اج دے مہمان معظم سینئر رہنما پاکستان تحریک انصاف، فخر چیچہ وطنی، رائے حسن نواز خان صاحب، سابقہ MNA، جنہاں نے تحصیل چیچہ وطنی وچ کھیڈاں نوں پروموٹ کرن واسطے سٹیڈیم بنا کے دتے۔ بھرپور شکریہ، مہربانی جناب۔ میاں رانا احسن صاحب، رانا احسن صاحب 8/14 والے، اوہناں ولوں وی اپنے مہماناں دی آمد تے 1000 روپیہ انعام، اناؤنسر دی حوصلہ افزائی، شکریہ، مہربانی جناب۔ میجر عدنان سرور صاحب، رائے حسن نواز خان صاحب، شکریہ، مہربانی، زندہ باد۔ ایتھے تھوڑے بندے گھٹ کراؤ یار، مہربانی ویرے۔ راجہ رفعت حیات نمبردار صاحب اپنے مہماناں دا بھرپور شکریہ، مہربانی ادا کر رہے نیں۔ اور نال نال چوہدری اکرم چیمہ صاحب، رئیس صاحب 17/12۔ کوڈی بھائی، اک دفعہ لائن اپ کراؤ ٹیماں، ٹائم آؤٹ لے کے ساری ٹیماں لائن اپ کرا دیو۔ کھیڈن دو یار، واٹر میچ کراں گے استاد جی۔ بھائی، باہروں کوئی بندہ دخل اندازی نہ کرے میچ دے وچ۔ باہروں کوئی بندہ فیصلہ نہ سناوے، امپائر ساڈے فیصلہ کر رہے نیں۔ راجہ صدام اختر صاحب ولوں رائے حسن نواز صاحب دی آمد ہے، میجر عدنان سرور دی آمد ہے، 1000 روپیہ انعام برائے ناصر، شکریہ مہربانی۔ جگا تے عمران جٹ۔ یار ہن منڈے لگنا پیا۔ چوہدری عبدالعزیز جٹ صاحب، چک نمبر 13 چودل، 10,000 روپیہ انعام برائے ٹورنامنٹ کمیٹی، چوہدری عبدالعزیز جٹ صاحب، سر علی عمران کاٹھیا صاحب، شکریہ۔ کبڈی پائے گا فیر اک واری، او لگا دانا مہر، افضال بھٹی، بھٹی، دانا، دانا، بھٹی، بھٹی، دانا مہر، افضال بھٹی، بھٹی، او بلے بلے بلے، بھٹی جی تاڑی مارو یار۔ آ کمال ہے بھٹیا۔ اور زندہ باد جناب ساڈے رائے حسن نواز صاحب ولوں 17/12 دے وچ صاف پانی واسطے فلٹر پلانٹ اور سکول دی چار دیواری واسطے اپنی گرانٹ دتی ہے۔ کوئی تاڑی مارو سارے۔ راجہ اپنا رائے حسن نواز صاحب واسطے تمام راجہ برادران ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں تے بہت شکریہ، مہربانی جی۔ مہر امداد سیال صاحب مانگا، اوہناں ولوں 500 روپیہ انعام برائے اناؤنسر مہر امداد مانگا صاحب سیال برادران، بہت شکریہ، مہربانی جناب۔ 500 روپیہ انعام برائے اناؤنسر۔ بھائی جان تھلے بہہ جاؤ بندے۔ شکریہ، مہربانی جناب میاں امتیاز انصاری مسقط والے۔ جی زندہ باد جناب، شکریہ۔ اور بلے بلے، کبڈی پائے گا فیر کری خالد بھٹا، انٹرنیشنل کبڈی پلیئر، رائے حسن نواز صاحب ولوں 17/12 دے وچ صاف پانی واسطے فلٹر پلانٹ اور سکول دی چار دیواری کرائی گئی ہے۔ بہت شکریہ جناب ساڈے پورے چک ولوں۔ اسیں جنا ہو سکے رائے صاحب دا انتہائی شکریہ ادا کراں گے۔ ادھر جپھا فیر ماریا جاپھی نے۔ ہاں جی، رائے حسن نواز خان صاحب، سابقہ MNA، رہنما پاکستان تحریک انصاف، اوہناں ولوں 4 کروڑ روپے the fund دتا گیا 17/12 واسطے۔ اوہنوں قسم لگے نا تاڑی نہ مارے رائے صاحب واسطے۔ اک واری بھرپور تاڑی۔ زندہ باد جناب میجر عدنان سرور صاحب، سن آف میجر غلام سرور صاحب، انتہائی شکریہ، مہربانی، خوش آمدید، زندہ باد۔ مرزا شوکت ایاز مغل صاحب ولوں وی ٹورنامنٹ کمیٹی دا بھرپور تعاون، شکریہ، مہربانی جناب شوکت ایاز مغل صاحب، زندہ باد۔ وقاص جٹ دی کبڈی تے عمران جگا جپھا لائے گا۔ عمران جگا تے وقاص جٹ، اور جٹ وی تاڑی مارو یار۔ علاقہ کسووال دا ٹاپ the player, S time چنگیاں کبڈیاں پا رہیا۔ زندہ باد جناب۔ سک گیا وا ہن۔ رائے حسن نواز صاحب، میجر عدنان سرور صاحب، ساڈے اج دے مہمان معظم رائے حسن صاحب دی آمد تے چوہدری اکرم چیمہ صاحب ولوں 1000 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی۔ علی جٹ، افضال بھٹی، بھٹی، جٹ، علی جٹ، افضال بھٹی، آ بھٹی، آ گڈ یار بھٹی، زندہ باد۔ چوہدری اکرم چیمہ صاحب، اپنے مہماناں دی آمد تے 1000 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے اج دے مہمان معظم اور بلے بلے جناب راجہ اشتیاق احمد صاحب، اوہناں ولوں وی اپنے مہماناں دی آمد تے 500 روپیہ انعام، شکریہ، مہربانی۔ حاجی راجہ نواز صاحب، اوہناں ولوں 5000 روپے انعام، ٹورنامنٹ کمیٹی دا تعاون، شکریہ، مہربانی حاجی راجہ نواز صاحب۔ اور چوہدری اکرم چیمہ صاحب، 1000 روپیہ انعام، رائے صاحب دی آمد تے برائے اناؤنسر، شکریہ، مہربانی۔ چوہدری عزیز جٹ صاحب، 10,000 روپیہ انعام، چک نمبر 13 14، چوہدری عزیز جٹ صاحب، شکریہ، مہربانی۔ رانا احسن صاحب 8 14 اور نال نال رانا ظہیر احمد صاحب ولوں وی 1000 روپیہ انعام برائے اناؤنسر۔ سجادہ نشین دربار عالیہ راجہ ظفر کمال صاحب، اوہناں ولوں وی 500 روپیہ انعام برائے اناؤنسر۔ اور ڈوگر گیا ای، اور لالے آباد ولوں ہر کوڈی دا انعام۔ زندہ باد جناب راجہ ظفر کمال صاحب، سجادہ نشین دربار عالیہ۔ ٹیماں لائن اپ کرو۔ 31، 34 ویپ کرنے۔ اجے 10 منٹ کوڈی رہندی ہے۔ 31.47، 34.49۔ اور زندہ باد شہزادیو، پہلے ٹیماں لائن اپ کراؤ۔ پانی پین توں بعد فیر لائن چ لگ جاؤ سارے۔ راجہ صدام صاحب ولوں اپنے مہماناں دی آمد تے 1000 روپیہ انعام۔ راجہ اکرام سرور صاحب ولوں وی راج صاحب دی آمد تے 1000 روپیہ انعام برائے نوسر۔ شکریہ، مہربانی۔ راجہ اکرام صفدر صاحب۔ او یار عوام جا رہی باہر۔ راجہ فخر صاحب بھائی، مہمان لے کے چلیے آپاں۔ راجہ اشتیاق صاحب آؤ۔ راجہ اکرام صاحب ویرے، ایہہ مہماناں نوں نال لے کے چلیے سٹیج تے اپنا ٹیماں نال۔ آؤ جی، سارے مہمان آ گئے۔ اک واری تاڑی مارو زوردار۔ راؤ حسن نواز صاحب، میجر عدنان سرور صاحب۔ آہا، ساڈے اج دے سارے مہمان دوناں ٹیماں نال ملاقاتاں کر رہے نیں۔ شکریہ، مہربانی، زندہ باد۔ ساڈے اج دے فائنل دے چیف گیسٹ رائے حسن نواز صاحب، میجر عدنان سرور صاحب اور نمبردار صاحب جناب راجہ رفعت حیات، نمبردار چوہدری اکرم چیمہ صاحب۔ ساڈے اج دے مہمان جناب رائے حسن نواز صاحب۔ عوام کھڑی رہے، 10 منٹ کوڈی رہندی اے۔ اوہ دو تن نمبراں دا فرق اے، بالکل اجے کجھ وی ہو سکدا۔ بندہ کوئی اپنی جگہ توں ہلے نہ، مہربانی۔ رائے حسن نواز صاحب اور نال جناب چوہدری اکرم چیمہ صاحب اور نال جناب ساڈے میجر عدنان سرور صاحب، دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں کر رہے نیں۔ راجہ رفعت نمبردار صاحب، انتہائی شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ راجہ فخر عباس صاحب، بہت شکریہ جناب۔ سر راجہ مروت حسین صاحب، بھرپور شکریہ، مہربانی۔ یادگاری ملاقاتاں، گروپ فوٹو جناب۔ ایس ٹائم رانا S814L، اوہناں دے نال نال راجہ صدام اختر صاحب اور جناب راجہ اکرام صفدر صاحب۔ جی زندہ باد جناب، خوش آمدید ساڈے سارے مہمان۔ اج دیاں دوناں ٹیماں نال ملاقات توں بعد رائے حسن نواز خان صاحب، عظیم سیاسی سماجی رہنما، فخر چیچہ وطنی، ویلکم، خوش آمدید، زندہ باد۔ 4 کروڑ روپے دی اوہ گرانٹ دتی اے 17/12 واسطے۔ زندہ باد جناب رائے حسن نواز صاحب۔ ہاں جی، رانا ارباب 41 والا سٹیج تے آؤ۔ اور جو کل ناخوشگوار واقعہ ہویا گوجرانوالے، پاکستان دی تاریخ دے سب توں فیمس اور عظیم لیڈر عمران خان صاحب دے اتے جو کسے نے فائرنگ کیتی اے، سارے دوست دعا کرنی، اللہ پاک خان صاحب نوں سلامت رکھے اور ہمیشہ ملک و قوم دی خدمت کردے رہن۔ ساڈے عظیم لیڈر فخر پاکستان عمران خان صاحب واسطے ہر بندے نے دلوں دعا کرنی انشاءاللہ۔ مالک دی ذات اوہناں نوں سلامت رکھے۔ چل وی شیرا، کبڈی پا۔ ہاں جی، کبڈی پائے گا افضال بھٹی۔ رائے حسن نواز صاحب، ساڈے سینئر رہنما پاکستان تحریک انصاف، اوہناں دی آمد اے۔ راجہ فخر عباس صاحب ولوں 1000 روپیہ انعام برائے روسر۔ شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ میجر عدنان سرور صاحب اور ساڈے رائے مرتضیٰ اقبال صاحب ساڈے سینئر رہنما نیں، اوہناں دا شکریہ، مہربانی، زندہ باد۔ ساڈے اج دے سٹیج دی بنے ہوئے زینت جناب عزت مآب اور جنید بھٹی۔ ایہڑا منڈا نمبر لے کے آیا نا جی، ایہہ حاصل پور توں آیا ہویا بڑا نامور کبڈی پلیئر، پاکستان آرمی دا جوان۔ ادھر کبڈی پائے گا اسرار بھٹی۔ ہاں جی، جیہڑا پلیئر پانی لاؤندا نظر آ گیا، اوہدے خلاف کمیٹی نے نمبر دینا جے۔ کوئی پلیئر رابطہ نہ، اپنا کم نہ کرے۔ ایہہ آخری وارننگ ہو گئی، ہن صرف ڈائریکٹ پوائنٹ دینا جے۔ تار نہ چھڈو بھائی، تار نہ۔ جیہڑا پلیئر پانی لائے گا، اوہدے خلاف پوائنٹ دتا جائے گا۔ خان ثاقب خان پٹھان، 1000 روپیہ انعام برائے نوسر، چوہدری اکرم چیمہ صاحب اور ساڈے اج دے مہمان جناب عزت مآب رائے حسن نواز صاحب، عظیم رہنما۔ او بھائی کوڈی پاؤ یار، مہربانی کرو۔ بندے تاں باہر کڈھوا، بندے تاں باہر کڈھ یار۔ ایہہ اضافی سارے بندے پراں ہٹ جاؤ یار، مہربانی، تھلے بہہ جاؤ۔ جیہڑے ویسے دا چاہے نا تھلے بہہ جاؤ۔ بھائی نعیم اے، تھوڑے بندے تھلے بہا لو نال دے۔ چل وی سوہنیا، کبڈی دا اسرار بھٹی، علی جٹ لگا جے۔ جاپھی 4912 دا تے ساہی 4712 دا۔ نمبر ہیگا 4712 دا۔ تاڑی مارو یار بھٹی واسطے۔ اور پنجاب پولیس والا بھٹی، گڈ، شاباش۔ اگلی کبڈی پائے گا وقاص جٹ۔ ساڈے ینگسٹر رہنما میجر عدنان سرور صاحب، پاکستان تحریک انصاف، شکریہ، مہربانی، زندہ باد۔ اور اوہناں دے نال نال سینئر رہنما پاکستان تحریک انصاف جناب رائے حسن نواز خان صاحب، سابقہ MNA، Pakistan تحریک انصاف، تحصیل چیچہ وطنی۔ ایدھر ہلکی جیہی دم محسوس کیتی، اللہ پاک سلامت رکھے ساڈے اس نوجوان نوں۔ جی اذان ہو رہی، ٹھیک ہے جی۔ 1 منٹ واسطے اپنا بریک لا لو، اذان ہے، نال منڈا چیک کر لو۔ چھوڑ دے یار، پانی باہر۔ جی۔ ملک شاہد احمد کنان صاحب تشریف لے کے آئے نیں، ویلکم، خوش آمدید، زندہ باد۔ عثمان ڈوگر گیا، لالے عابد ولوں انعام ہون گے۔ آ گیا ڈوگر گھوڑا، او تیرے صدقے، زندہ باد جناب عثمان ڈوگر شہزادہ، خوبصورت پوائنٹ لے رہیا اپنی ٹیم دے کھاتے۔ فیر اک وار شکریہ، مہربانی نے ساڈے عظیم رہنما پاکستان تحریک انصاف، اج دے چیف گیسٹ جناب رائے حسن نواز خان صاحب، جنہاں نے اپنی زیر نگرانی تحصیل چیچہ وطنی وچ شاندار سٹیڈیم تعمیر کرایا۔ رائے حسن نواز سٹیڈیم وچ جتھے یادگار میچ ہوندے نیں، اور نال جناب 4 کروڑ روپے دی جو گرانٹ 17/12 لواز دتی ہے، تے 17 والیو، ہن تسی وی خیال کرنا رائے صاحب دا انشاءاللہ۔ اودھرلے بنے کبڈی دے اتے کون ہے؟ افضال بھٹی۔ ہاں جی، پوائنٹ ساہی دا جی۔ نمبر ہو گیا فیر اک واری 4712، لالا عابد ڈوگر، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ لالا عابد ڈوگر صاحب، رانا کاشف چوہدری سعید جٹ، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر واسطے، 5000 روپیہ چوہدری یاسر ڈھڈا۔ اے وقاص جٹ۔ آ جٹا ویکھ، آخری بازی کرنے۔ آ جٹا ویکھ۔ آ جٹ نوں لیک نہ لا۔ جٹا آوے۔ او جٹا جناب، برار منہاس کوثر صاحب ساڈے بزرگ جٹ دی کوڈی تے پورا خوش ہو رہے نیں۔ آؤ سٹیج تے اپنا وقاص دے پچھے۔ ہو گئی۔ رائے حسن نواز صاحب ساڈے اج دے مہمان معظم، اج دے اچھے میچ توں خوش ہو کے 30,000 روپے انعام برائے ٹورنامنٹ کمیٹی نے تعاون کیتا۔ اک واری تاڑی مارو یار، زوردار تاڑی۔ رائے حسن نواز صاحب، 30,000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی دا تعاون، شکریہ، مہربانی۔ رانا نوید صاحب، 1000 روپیہ انعام برائے اناؤنسر، سردار بلی ڈوگر، سردار حیدر ڈوگر، سردار لالا عابد ڈوگر ولوں 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر واسطے، شکریہ، مہربانی۔ سردار حاجی احسان ڈوگر صاحب، بھرپور شکریہ۔ میاں فرحان جی، توجہ کرنی ہے۔ آ گیا ڈوگر ہے، آ علی ڈوگر دا ویر گیا جے۔ زندہ باد جناب رانا مبشر صاحب، 15,000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی، 1000 روپیہ انعام کمنٹیٹر واسطے، شکریہ، مہربانی جناب رانا مبشر صاحب، مبشر شیخ صاحب، 15,000 ٹورنامنٹ کمیٹی، 1000 روپیہ برائے اناؤنسر۔ اور جناب راجہ ذیشان عظیم صاحب، ملک ضیاء کنڈان صاحب، علی عمران کاٹھیا، بھرپور شکریہ انعام، زندہ باد۔ میاں فراز احمد کاٹھیا صاحب، شکریہ، مہربانی۔ مہر حسنین کاٹھیا، خاور ڈب، رضا خان کسمانہ، مہر فراز کاٹھیا، مہر جہانزیب کاٹھیا صاحب۔ بھائی پوائنٹ دسو کنے کنے نیں ڈاکٹر صاحب۔ 41، 37۔ 49 تے 41 تے ایہہ ہن 37، ہن 38۔ 38، 41۔ یار، تناں نمبراں دا فرق اے۔ تاڑی مارو زوردار، زوردار تاڑی۔ انج ای فائنل ہوندے نیں۔ تگڑا فائنل میچ 17/12 دی دھرتی تے۔ آ لگیا جپھا۔ دو، ڈبل ٹچ۔ پوائنٹ ریڈر دا۔ گڈ یار، نمبر جنید بھٹی دا۔ شاباش۔ سر راجہ ذیشان عظیم صاحب ولوں 500 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ، مہربانی جناب۔ راجہ اکرام صفدر صاحب اور نال نال راجہ صدام اختر صاحب ولوں 1000 روپیہ انعام کمنٹیٹر دی حوصلہ افزائی، انتہائی شکریہ، مہربانی، زندہ باد۔ عرفان حیدر دبئی والے اور نال میاں حارث مہر پنج چودہ، بھرپور شکریہ، مہربانی، زندہ باد۔ سردار عابد ڈوگر صاحب 1000 روپیہ، رانا کاشف صاحب 1000 روپیہ، چوہدری یاسر ٹڈا صاحب 5000 روپیہ انعام، انتہائی شکریہ، مہربانی، زندہ باد۔ اگلی کبڈی پا گیا فیر اک واری، کبڈر دا نام اے اپنا وقاص جٹ، دوست فیصل جٹ۔ او تاڑی مارو تاڑی، جگا، جگا لگ گیا جے۔ او جوڑ وڈا جے۔ جٹ، وقاص جٹ، عمران جگا، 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 جگا کمال کری جا رہیا۔ او نعیم دیول دا یار جگا۔ او ہو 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 ہو۔ او جگے دی تاڑی مارو یار۔ او گڈ یار جگا، ادھر آئے۔ او جگا بھائی صدام کول آ۔ جگے ادھر آ شیرا۔ راجہ فخر عباس صاحب کول آ۔ راجہ اشتیاق احمد صاحب 5000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی۔ اور بھائی حاجی نواز صاحب ولوں وی 5000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی۔ مرزا شوکت حیات مغل صاحب 5000 روپے انعام، شکریہ۔ میں او کوڈی برابر، تاڑی مارو، تاڑی مارو، تاڑی۔ او بلے بلے یار، کمال ہو گئی اے اج دا شاٹ۔ او مینوں لال کرا رہے۔ او پچھے علی۔ راجہ ندیم اختر صاحب 5000 روپیہ انعام برائے ٹورنامنٹ کمیٹی، شکریہ، مہربانی۔ بھائی اعلان کرا کے رو۔ ملک شاہد احمد کنڈان، مینوں کی پتہ دسن لکھن آؤن ڈیا کہ میں لکھن ڈیا۔ ملک شاہد کنڈان صاحب 10,000 روپے انعام، ٹورنامنٹ کمیٹی دا تعاون، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ملک شاہد احمد کنڈان صاحب، شکریہ، مہربانی بھائی جان، 10,000 روپے انعام۔ اور راجہ اشتیاق احمد صاحب ولوں 5000 روپے کمیٹی نال، 1000 روپے اناؤنسر نال حوصلہ افزائی۔ راجہ اشتیاق احمد صاحب، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ نہیں اتری۔ راجہ صدام اختر صاحب ساڈے بھائی، 5000 روپیہ ٹورنامنٹ کمیٹی، 1000 روپیہ اناؤنسر واسطے وی آیا۔ ہائے ہائے ہائے، آ ایڈا تگڑا میچ۔ میجر عدنان سرور صاحب، 20,000 روپیہ انعام برائے ٹورنامنٹ کمیٹی دا تعاون۔ میجر عدنان سرور صاحب، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رائے حسن نواز صاحب، 30,000 روپیہ ساڈے اج دے مہماناں ولوں، مجموعی طور تے 50,000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی نال تعاون جناب، بہت شکریہ، مہربانی۔ وقاص جٹ دا بندے کول جے کوئی پیسے، بندہ ساڈے لاگے بھیجو، جے کوئی وقاص دا انعام اے۔ چلو شیرا، شاہ لگا جے منشی۔ لو آخری کبڈی، آخری وار اج دے میچ دا۔ ہاں جی، اک واری یار، اک منٹ، اعلان کر دے، میچ پورا ہو لین دے، فیر لڑدے رہن جانے آ۔ ایہہ میرا کی قصور اے چاہدیا؟ جو نام دسے اسی اوہی اعلان کرنا۔ اودھرلے بنے ڈوگر تے جٹ، ڈوگر تے جٹ، جٹ تے ڈوگر۔ او تاڑی مارو یار، اک نمبر توں ہار جت ہوئی اے۔ او شاندار فیصلہ آ جے، زندہ باد۔ اک نمبر توں 49 ٹیم جت گئی میچ۔ 47-46، 44-45۔ 46 ابا، 44 نمبر 47 تے 45 نمبر 49۔